نے سعودی آیا کے ملک بھی خوبت پہ کھاندے نے وہ گرمی دے نال وہ ڈیل نکلی جاندے نے وہ سنیا سی پاکستان چ گلاں سعودیہ دیاں وہ شکر دوپہر تے وہ گرم ہواواں سعودیہ دیاں شبیری ہو او پھلا ورگی جندڑی تو پیر لا دے وے او دل پہ اتر سے کوئی تے بی بی وخا دے پھلا ورگی جندڑی تو پیر لا دے وے او دل پہ اتر سے کوئی تے بی بی وخا دے وے ایتھے کالے برکے چٹیاں نے باواں سودھنا دیاں وہ شکر دوپہر تے گرم ہواواں سعودیہ دیاں وہ شبیری او تین لاکھ روپیہ دے کے آئے نے اے سی سی نے لیبر ڈرائیور بنائے نے ٹھیک ہے سعودیہ تین لاکھ روپیہ دے کے آئے نے وہ اے سی سی نے لیبر ڈرائیور بنائے نے ایتھے چھوٹیاں گڈیاں وڈیاں نے چھڑکاں سعودیہ دیاں وہ شکر دوپہر تے گرم ہواواں سعودیہ دیاں شبیری ہو اوکھے پینڈے لمیاں نے راواں سعودیہ دیاں اوکھے پینڈے لمیاں نے راواں سعودیہ دیاں وہ شکر دوپہر تے گرم ہواواں سعودیہ دیاں شبیر ہو